مقام نے فرمایا اکبر پترا اتے خیمے لا دے اج ساڈی آخری منزل آ گئی علی اکبر تے قاسم رضی اللہ تعالیٰ عنہ خیمے پہ لگا دین سیدہ زینب ٹری ٹری ویر دے نیڑے آئیاں فرما دیاں ویرا جے ٹھہرنا کسے شہر وچ چلنے آ کسے آبادی چ چلنے آ لج پالا تیرے نال بیبیاں نے کیوں جنگل چ ڈیرے لان لگائے امام علی مقام نے بے کہ ظہر دی اذان دا ویلا فرمایا اکبر پترا اذان پڑھ اکبر نے ٹبے ریت تے کھلو کے اذان پڑھی میرے امام نے نماز پڑھائی سیدہ زینب نو فرماندے نے بہنا اج تے جنگل پہ ویکھنی ہے حسین آ گیا انج دا منگل لگاؤ جاواں گا جے قیامت تک علی اکبر دی اذان دے صدقے اس میدان چ اذاناں ہوندیاں رہن گیاں انج دی نماز پڑھ جاواں گا قیامت تک تے نمازاں ہوندیاں سبحان اللہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی بہن زینب عرض کر دیا نے بیرہ تھے رکے کیوں ہوئے فرمایا بی بی میں چھوٹی عمر دا سا تے اپنے والد گرامی مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دینال میں جنگ سفین تو واپس آ رہا سا اس مقام سے آ کے جنگ سفین پہ حضرت مولا علی دا لشکر ٹھہریا سی تے میرے والد گرامی مولا علی المرتضی شیر خدا لیٹ گئے تے آپ نے خواب دیکھیا تے اس میدان دے اندر خواب وچ آپ نے مینوں خون وچ غوطے کھاندا ویکھیا مولا علی المرتضی روندے اٹھ شیر خدا رضی اللہ تعالیٰ نے امام حسین سینے لا کے بڑی دیر تک روندے رہے امام حسین فرمان لگے میری عمر تے چھوٹی سی پر میں بھی رو پیا تے عرض کی تھی بابا روندے کیوں مولا علی المرتضی نے فرمایا بیٹا میں نے انج لگتا میرے خواب دی تعبیر ہے کہ اس میدان تیرے تو کو ظلم کیتا جاوے گا تے پترا جدوں او ویلا آوے تے پھر اپنی ماں فاطمہ تے علی دا صبر یاد رکھے تے جدر گزردا جاوے جدوں پترا تے بھتیجیاں تے بانجیاں دی لاشاں چکنیاں پہن تے ان اللہ مع الصابرین دا ورد کردا جاوے اللہم اعطی الحسین صبرا و اجرا دی نانے دی دعاواں یاد کری امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا باجی زینب نو انج لگدا او بشارتاں دا ویلا آ گیا اے اوہی میدان تے اوہی امتحان دا دور ہے شیر خدا دے لال نے کربلا وچ ٹبے تے ڈیرے لگا لے امام علی مقام نے پھر انج ڈارے لائے کشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشتے بلا کو عرش کا زینہ آج نہ تجھا میری مرضی دی ایک بار سبحان اللہ کھیئے نہ تجھا میرے نال کوئی منقبت اشار پڑھے نے میں نہیں آکھیا تے تسی بھی گل دے پکے ہو گئی روند نہ مارو انج دا پڑھو کہ حسین دی روح ساڑھے تے راضی ہو جاوے روح حسین راضی ہو جائے میں پچھلے جمعہ بھی عرض کیتا سی لوگوں اسی تے ہر تسبیح پکڑ کے حسین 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 دا ورد کریے نا تے حسین انج دا سانو مقروض کر کے ساڑھے تے قرضہ چڑھا گئے علی اصغر دے خون دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکتا تے پھر ذکر حسین تے انج چپ نہیں بیٹھی دا مل کے زارے پڑھیے دشتے بلا کو عرش کا زینہ ابراہیم علیہ السلام نے پتھر تے قدم رکھے آؤ اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی حضرت حاجرہ نے صفا مروہ تے قدم رکھے اللہ نے فرمایا اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ موسیٰ نے کوہ طور تے قدم رکھے اللہ نے فرمایا فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ حضرت امام حسین نے فرمایا بی بی زینب ابراہیم نے پتھر تے قدم لگائے مقام مصلی بن گیا حاجرہ نے قدم لگائے صفا مروہ شعائر اللہ بن گئے موسیٰ نے طور تے قدم رکھے مقام
مقام تجلا بن گیا میرا نانا سنے جوڑیاں عرشاں تو گزر گیا عرش معلا بنا گیا کی ہویا جی آجے جنگلے انج قربانی دے کے گزر جاواں گا کربلا نہیں روے گی کربلا معلا بنا جا کربلا دی ریت نو اس کربلا دی زمین میں عرش دا ہم پایا بنا جاواں گا اس بات میں پڑھ رہے ہیں دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا اے دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ مل کے سارے پڑھئے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا تو نے حسین مرنے کو جینا بنا دیا میرے امام کربلا بچائے دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا کون جاندہ سی کربلا دی تپ دی ریت نو او کربلا جڑے میدان دا نام تے ماریا سی پر لوگوں نو کرب و بلا اس واسطے کہندے نے کرب بھی غم نو غم نو دکھ نو کیا جاندہ ہے بلا بھی مصیبت نو کیا جاندہ ہے اتھو جڑا قافلہ گزردا سی بیمار ہو جاندہ سی اتھے پانی دا نام و نشان نہیں لوگ اس میدان تو قافلے دور ہو کے گزر دینے پرواہ حسین اتھے ڈیرے لالے تے آکھیا جے تیری قسمت نہیں سمر دی تے پھر حسین آگے میں تیری تپ دی ریت پیاسی ریت نو انج دا خون پلا جاواں گا قیامت تک تیری پیاس انج دی بجا جاواں گا کہ اے کربلا دی ریت تو تے پانی نو ترس دی سے اتھے قیامت تک حسین دے نا دے پانی دیا سبیلہ لگ دیا رہ رکھی ایسے امام علی مقام نے پھر کربلا دی تقدیر بدل کے رکھ دیتی آگے کربلا تے ڈیرے لگ گئے نوجوانوں دو محرم الحرام نو امام علی مقام نے کربلا وچ ڈیرے لا لے توجہ ہے جی میں اس مرتبہ تو انہوں ڈائریکٹ کربلا دے واقعے وال لے گیا تاکہ ساڑھے نوجوان طبقے نو پتہ لگنا چاہیے کہ واقعہ کربلا صرف شہادتاں دا نا نہیں ہے واقعہ کربلا اپنے پیچھے ایک عظیم تاریخ رکھ دے ایک عظیم نسب العین رکھ دے واقع کربلا چے انسانی تاریخ دے عظیم واقعات نے شہادت تو قبل بھی ایسے واقعات گزرے جڑے انسان کی فرشتیاں دا دل دہلا کے رکھ دیں امام حسین جدو کربلا دے میدان چاہے دو محرم الحرام نو ادھر ابن زیاد ظالم نے ابن سعد نو 3000 دا لشکر دے کے کربلا چ بھیج دیتا ابن سعد نے حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو پیغام بھیجیا کہ اے حسین یا تے اسے مقام تے ٹھہر کے یزید دی بیعت کر ان خلیفہ من کہ یا پھر جنگ لے تیار ہو جا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجیا کہ میری تیرے نال کوئی دشمنی نہیں میرے معاملات نے یزید نال تو راہ وچوں ہٹ جا میں جدھر جا رہے مجھے جان دے میں کوفے دمشق جا کے آپ یزید نہ گل کر لینا اسی بیٹھ کے اپنے معاملات طے کر لینا ابن زیاد ظالم جنہیں عبیداللہ ابن زیاد نے اس ابن سعد نو اس سمجھا کے بھیجے کہ حسین جو بھی آتو تو کربلا دے میدان تو حسین نو اگے نہیں جامن دینا ان ظالمانوں کسے نو کسے علاقے دی گورنری نظر آ رہی ہے رے ملک دی رے دے شہر دی کسے نو گورنری نظر آ رہی ہے کہ اگر میں جنگ جت گیا تو میں نو فلاں علاقے دا گورنر بنایا جائے گا میں نو
صوبے دا وزیر اعلیٰ بنایا جاوے گا، اس لالچ چاہ کے تھے، دنیاوی لالچ چاہ کے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا رستہ روک لیا، نہ تے کربلا تو جان دینا اور نہ تیرا جنگ تو بغیر حسین گزارے۔ دو ہی شرطاں نے، یا تے یزید دی بیعت کرتے یا جنگ کر۔ دو محرم الحرام تو آپ دے ابن سعد نال مطالبات شروع ہو گئے۔ گرامی قدر حضرات، ادھر یزید دی فوج دا سپہ سالار جدا نام ہے حر، یہ پہلا سپہ سالار ہے جڑا امام علی مقام دا رستہ روک کے کھڑا ہویا۔ امام علی مقام نے کہنے لگا کہ میں تو ہنو کربلا وچ گزرن نہیں دینا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمان لگے، تینوں پتہ ہے میں کون ہے؟ میں محمد دا دو طرح جدا تو کلمہ پڑھنا، نبی دے موٹے تے سواری میں کیتی ہے، تینوں پتہ ہے میرے ویڑے قرآن نازل ہوندا رہے، تو مسلمان ہے میں ایمان ہاں۔ اور دی بات کچھ سمجھ چاہیے۔ ادھر نماز ظہر دا ویلا ہویا تے علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اذان پڑھی نا تے امام حسین رضی اللہ تعالیٰ جدو مصلی تے کھلو کے آپ امامت کروان لگ گئے، اور ہن جماعت ہوندی ویکھ رہے نماز انہاں بھی پڑھنی ہے تے نماز وہ بھی پہ پڑھ دینے تے اور امام حسین نے جماعت کران دا ویکھ کے نا تے سوچی پہ گیا، جے حسین تو وقت دا امام ہے، جے کلیاں پڑھا تیرے ہوندیاں تے ہوندی نہیں، کیونکہ وقت دا امام تو ہے، تینوں چھوڑ کے کلیاں پڑھا تے ہوندی نہیں، تے جے تیرے پیچھے پڑھ لواں پھر حق ادا کرنا پڑ ہے۔ ہن اور قریب کھلو کے سوچی جا رہے تے امام حسین قرات نماز پڑھ دے جا رہے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے رکوع دے اندر گئے اور نے تلوار سٹی جا کے رکوع وچ نال مل گیا، رکوع وچ نال مل کے انہیں امام دے پیچھے نماز پڑھی، سلام پھیر کے میرے امام نے مڑ کے ویکھیا، فرمایا ہور کی ہویا آئی؟ کہنے لگا ایو خیال آئے لج پالا جے تیرے پیچھے پڑا حق ادا کرنا پینا ہے، جے نہ پڑا کلیاں ہونی کوئی نہیں۔ میرا ایمان پکا ہو گیا ہے، نہ یزید دی تنخواہ تے ٹھوکر مارنا، کیونکہ میں نے پکی ہو گیا ہے قیامت دے قبر دے اندر یزید والوں سوال نہیں ہونا، تیرے نانے والوں پوچھیا جا۔ سبحان اللہ۔ اور وہ جڑا فوج یزید جا سپہ سالار ہے بھائی، وہ کی چیز ہوئے گا جنہوں یزید نے اپنی فوج دا سپہ سالار بنا کے بھیجے ہے۔ یہ جڑے تھوڑا بہتا سیاست نو سمجھ دینے نوجوان انہوں نے پتہ ہے کہ بیگانی فوج دا سپہ سالار اس فوج چرال جائے تو اس فوج دا مرال ڈاؤن ہو جاندہ۔ حسین نے پہلے دن یزید دی فوج دا مرال ہی ڈاؤن کر دیتا، اور ادھر آکے کی ملے انہوں دے حوصلے ٹوٹ گئے کہ سپہ سالار تے ادھر جا رہے ہیں۔ توجہ انہیں ابن سعد نو اور دے بعد فوج دا سپہ سالار یزید نے بنوا دیتا۔ گرامی قدر حضرات، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے چند کلومیٹر دے فاصلے تے کربلا ہے، اتھے میرے امام نے ڈیرے لائے۔ کربلا دے میدان تھوڑ دور کچھ بستیاں تے پنڈ سن، مگر کربلا معلا دے اندر کیڑے حالات گزر رہے نے آل رسول تے کسی نو خبر کوئی نہیں۔ کچھ او سن جڑے مدینے تو حسین دے نال ٹرے، کچھ او سن جڑے مکے تو نال رل گئے، تے کچھ ہور ورگے او بھی سن جڑے راہ وچوں نال مل گئے، جنہ دی قسمت نے یاوری کیتی او کربلا دے میدان دے وچ پہنچن تو پہلے حسین دے لشکر چ شامل ہو گئے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات چل دے رہے۔ امام حسین بار بار خطبہ باہر نکل کے ارشاد فرماندے نے، ظالموں میرے ول ویکھو میں کون حسین ہاں۔ یہ خطبہ آپ اس واسطے دے دے سان کہ کدھر میرے نانے دا کلمہ پڑھ کے دوزخ دا بالا نہ بن جان، یہ میری غلامی وچ آ جان، میں انہاں نوں جنت دا وارث بنا دیواں۔ پر او ازلی
ازل دے کمینے لوگ سن جڑے دولت نو پہچان گئے تو بار بار کہتے ہیں حسین یزید نو من لے دولت ملے گی خزانہ ملے گا آپ اگو ہنس کے فرما دے ادھر آجو میرا نانا ملے گا میرے والا آجو میرا نانا ملے گا 7 محرم الحرام نو یزید دا پیغام آ گیا کہ امام حسین دے قافلے تے پانی بند کر دیو گرمیاں دی دوپہر ہوئے سامنے نہر فرات ہوئے تے یزید دے گھوڑے تے جانور پانی پینے ہون تے حسین دا اصغر بھی پانی نہ پی سکے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ سے 7 محرم الحرام نو پانی بند کر دیتا گیا آپ دے قافلے چ جڑا کو تھوڑا پانی موجود سی وہ تھوڑی دیر بعد ختم ہو گیا 7 محرم تو لے کے 10 محرم تک چھوٹیاں چھوٹیاں جھڑپاں ہوندیاں رہیاں امام حسین دے قافلے والے حضرت عباس حضرت قاسم حضرت علی اکبر ورگے نوجوان کدے کدے پانی لین جاندے نے مقابلہ کر دے مگر پانی خیمے تک نہیں آ رہا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 7 محرم نو پانی تے بند ہو گیا اور کائنات دی عجیب تاریخ ویکھو پانی پین والے مر گئے پیاسے اج بھی زندہ پانی پین والے مر گئے تے پیاسے اج بھی بھائی جڑا ماندا بس ہو بولے پیاسے اج بھی زندہ نے تاریخ عجیب لکھے جا رہی ہے کربلا دے میدان 7 محرم نو پانی بند ہو گیا 9 محرم الحرام دی رات آ گئی راوی لکھ دے کہ امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنے خیمے دے باہر بیٹھ کے اپنی تلوار پہ صاف کر دیں مدینہ طیبہ وال چہرہ انور ہے آپ خیمے جو جدو باہر نکلے نا تلوار صاف کرنے واسطے تے آپ نے ویکھیا سیدہ سکینہ پیاس ہے دے نال چھوٹی جی بچی 7 سال دی لاڈلی خیمے دی اوٹے چ بیٹھ کے نا تے پیاس نہ روے تے چاچی عباس دے پیچھے پیچھے پہ پھر دیے چاچا پانی لے آ دے شہزادہ علی اکبر والی میرے امام نے ویکھیا کہ پیاس نہ نڈھا لے علی اصغر اپنی ماں رباب دی گودی وچ پیاس نہ روندا تے نالے نکھی جی زبان کڈ کے ماں نو پیا بکھاندا اونو محمد اپنی ماں سیدہ زینب دے پیچھے پیچھے پھر دے نے اماں پانی دا گھٹ مل جائے تے ماواں بچیاں نو دلاسے پیاں دیندیاں نے قاسم ورگا امام حسن دا شیر جوان پتر 21 سال دا جوان پیاس نہ نڈھا لے تے خیمے دی اوٹے چ بیٹھا ہے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ منظر وکھیا نا تے روندے کربلا دے میدان وال نکلے تے خیمے دے باہر بیٹھ گئے تے سیدہ زینب اپنی چادر دا پلو لے کے تے ویر نو ہوا پئی دے ایسا جان کو داغ منظر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا کلیجہ کھمب گیا جدو یہ وکھیا کہ مدینے وال ویکھ کے تے رو کے عرض کی تے نانا منو صبر دی دولت عطا فرما الہی بڑا ڈاڈا امتحان ہے میں صبر دی دولت نصیب فرما تلوار پہ صاف کر دینے تے نالے عربی دے شیر پہ پڑھ دینے عربی دے شیران دا مفہوم ایسی آپ فرما رہے نے جانی دنیا کدے کسے نال وفا نہیں ہو کی جنہیں تیرے نال یاری لگائی ہو دے نال ہی بے وفائیاں کی تھی جانی بے وفا دنیا میں حسین تو نے چھوڑ کے ٹر چلے امام علی مقام نے جدو اتنے الفاظ بولے نا تو سیدہ زینب جڑی ویر نو چادر دے پلو نال ہوا پہ دے اس بہندہ تے کلیجہ نکل چلے راوی لکھ دے امام علی مقام تلوار نو صاف کر کے نا اس طرح کر کے تلوار نکل اچانک امام حسین اس طرح جھٹکا لگے اور رازدار بہن اپنے ویر دے موڑے تے ہاتھ رکھے امام حسین نے اس طرح کر کے بہن وال وکھیا تے سیدہ زینب فرما دیا تے نو ماں دی قسم میں نو سچی دسی ہویا کیا میں نو سچ دس کی ہویا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چتھرو آ گئے رو کے فرمان لگے بی بی دانا کی دس ہمیں نانے دی زیارت ہوئی اگ بند کی تھی میں ویکھیا میں نو خواب وچ نانا ملے نے کملی والے میرا سر گودی چ رکھے آئے نالے زلفاں جو ہاتھ پھیر دینے نالے فرما دینے پترا او بیلا ہے آگے آئی جدیاں میں بشارتاں دیندہ رہے ہوں اج 50 سال دے بعد اس میرے خواب دی تعبیر دا بیلا ہی پترا میریاں بشارتاں دے پورا یون دا بیلا آگے آئی کربلا دا میدان صبح سجنائی پترا جدو ویران دیاں لاشاں چکے جدو پترا دیاں لاشاں اٹھانیاں آنی پترا جدو گھر پانچیاں تے بھتیجیاں نو چکنا حسین سب
صبر کرنا ہی نہ قیامت نو سارے نبیاں دے سامنے کھلونا ہی حسین جدا صبر کر جاویں قیامت تک صابران تیرے صبر کو صبر سکھنا ہی حسین جدا صبر کر جاویں پترا کدرے لفظ ہائے تیرے لباں تے نہ ہویا وے پترا دیاں قربانیاں ویکھ کے بڑے بڑے ڈھول جاندے نہیں پترا میری لاج رکھنی میرے آقا نے عرض کی تھی کملی والے آقی میں صبر کرنا ہے میرے آقا نے فرمایا پترا میری زبان چوس دریا ہے انج دا صبر کر جاویں کہ پترا دیا لاشاں ویکھ کے پترا تے ویراں دے گوٹیاں کٹھیاں کر کے جدو تیرا بھی سر نیدے دی نوک تے چڑھ جاوے میری زبان دائے پھیدے نیدے دی نوک تے چڑھ کے بھی ذکر خدا کرتا رویں پترا بے صبریاں نہ کریں کی ہویا جے پیاسا ہے کل حوضے کو سردی آ جائیں تینوں بھی پیالے پلاواں گا جڑے تیرے نال آئے انہوں بھی پلاواں گا حسین عرض کی تھی نانا کامیابی دی دعا کرے آجے اتو آواز آئی حسین اند دی کامیابی دیواں گا تم میرے نا تو مر چلے آئے تو تے کامیاب ہے جڑا قیامت تک تیرا نا لے کے مر جائے گا میں انہوں بھی کامیاب امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جب ایک گل سنائی نا زینب دا تے کلیجہ نکل چلے ویر دے موڑے تے ہاتھ رکھ کے فرما دیا آج آخری رات ہے اس بہن نے پوچھ جیدہ ویر دسے آج میری آخری رات سیدہ زینب پردیس کے بھی بکھی تے پیاسی تے دکھی بھی ہے ویر نو فرما دیا ویر آج آخری رات ہے آجا پھر خیمے دنوں کرچ بے جائیے آج دی رات میں رج کے ویر ویخ لین دے آج او دکھا سکھا دیاں کر لئیے ویر دا دامن پکڑیا سیدہ زینب خیمے چلے گئیاں ساری رات ویر دا چہرہ ویخ دی رہی نالے قرآن دی تلاوت کر دیاں رہیاں رات گزر دی جا رہی زینب دا کلیجہ نکل جائے فرما دیا کدی آج رات نہ مکے آج رات ویر ویخ دیا گزار دیواں ساری رات نکرے بیک ویر دے بین مٹھیاں مٹھیاں گلاں کر دے رہے کدے بچپن دے نانے دیاں گلاں کر دے رہے کدے بابے مولا علی دیاں گلاں کر دے رہے کدے ماں زارا دے بیڑے دیاں گلاں کر دے رہے ایڈے نازاں دے پلے نے آج پردیسی کربلا چ بیٹھے نے اے اوے جڑی کدے شہزادی بن کے آئی آج کربلا وچ پردیساں نے ایدے نالی کوفہ شہر ہے جدیاں گلیاں چ کدے شہزادی بن کے گزر دی ہے جدو مولا علی دی خلافت ویلا ہے اج مظلوم ہے اج پردیساں ہے جڑی شہزادی بن کے گزری ہے اج قیدن بن کے گزرنا ہے اے او شہزادی زینب ساری رات ویر نال گلاں کر دی رہی جدو فجر دی پو پٹن دا ویلا آیا تے لوگے کہندیاں نے انشاءاللہ رات محرم والی اس ہے بریاں دی تھی رات مکینا دن چڑھے اجے میرا ویر جدا نہ تھی نہ محرم الحرام دی رات وہ جڑی آل رسول تے سب تو ڈاڑی رات سی امام حسین نے ویکھیا کسے نکر چ علی اکبر قرآن دی تلاوت پہ کردا ہے حضرت قاسم قرآن دی تلاوت کر دینے تے سکینہ سارے بچے لے کے تے قاسم دے دوالے بیٹھے بچے اپنے بڑے تو قرآن دی تلاوت پہ سن دیں حضرت بی بی زینب اور نکرے بے کے ویر نہ مٹھیاں مٹھیاں گلہ پہ کر دی بی بی شہر بانو
اپنے پتر نو قریب بٹھا کے نصیحتاں پہ کر دی بی بی رباب علی اصغر نو گود وچ لے کے تے علی اصغر نو بہلا رہی ہے، پیاس نال روندا ہے۔ حضرت ام لیلہ اپنے پتر علی اکبر شہزادے دا متھا چم چم کے پہ آخ دیئے ویر سے پترا میری سویرے لاج رکھنی ہے۔ سیدہ زینب دے چھوٹے چھوٹے لالا کے ماں دے قریب بیٹھے تینوں نے دے خیمے دی 9 محرم دی رات کی سنا رب کعبہ دی قسم یزید نے حسین دے خیمے چو پانی بھی مکا دیتا، کھانا بھی مکا دیتا، پر جے یزید نہیں مکا سکیا تے محمد دی آل دے خیمے وچوں نہ قرآن دی تلاوت مکا سکیا تے نہ نماز مکا سکیا، عبادت نہیں بھی مکدی انہاں دے خیمے وچوں۔ اس حالت دے اندر بھی اور نمازہ پڑھی جا رہے، سجدے کری جا رہے، نوافل تے قرآن دی تلاوت کری جا رہے تے آکھیا ظالمہ کی ہویا جے تو ساڈا کھانا تے پانی بند کر دیتا ہے، اسی بھی روزہ رکھ کے ثواب کما لینے، اسی طرح درد روزہ ہی رکھ لیتے، اسی بھی رب کو ثواب لے لواں گے۔ 9 محرم الحرام دی رات راوی لکھ دے میری امام نے سارے نو اکٹھا کر لیا، اکٹھا کر کے فرمان لگے بھائی میری دشمنی یزید دے نال تو ہاڈا تے یزید دا کوئی معاملہ نہیں، تو ہاڈے تے یزید دے درمیان ایک میری ذات ہے۔ آپ نے فرمایا جدو میرے نانا میدان بدر وال ٹرے سن انجی میرے نانے نے مکی تے مدنی صحابہ نو اکٹھا کر کے فرمایا سی جن نے جانا ہے وہ چلا جاوے، میں جنگ کرن جا رہا تسی اپنی جانا نو ضائع نہ کرے، آ جائے سارے واپس چلے جاؤ۔ امام علی مقام نے بھی خیمے چ سارے نو اپنے بیگانہ نو اکٹھا کر کے فرمایا میں اپنے معاملات یزید نہ رکھنا چاہنا، تو ہاڈے چو جیڑا جانا چاہتا اٹھ کے چلا جاوے۔ سیدہ زینب نو فرمان لگے بہن اپنے پترہ نو نال لائے تو مدینہ شریف چلی جا۔ امام علی مقام نے دیکھا سارے رون لگ پہ کوئی نہیں اٹھیا، امام حسین نے نانے دی سنت ادا کر دیا، چراغ بجھا دیتا تے اندھیرا کر دیتا، فرمائے جے تو ہنو انج لگ دینا کہ میرے سامنے روشنی چ جان دیا کچھ شرمندہ نہ ہو جائے تے میں دیوہ بند کر دیتا ہے، اندھیرے چ اٹھ کے چلا جاوے جن نے جانا ہے۔ میں حسین پھر بھی راضی ہوں جڑا اٹھ کے چلا جاوے، میں انہوں بھی قیامت کو نانے کو حوض کوثر دے جام لے کے دیوا گا۔ بڑی دیر چراغ بجھے رہا، جدو چراغ جلایا تے سارے اونجی بیٹھ کے پہ رو دے۔ شیر خدا دے لال نے فرمایا جاندے نہیں سارے بیک زبان بولے سونے آ تینوں چھڑ کے ٹر جائیے، محمد دے کلمے دا حق ادا نہیں ہوگا، قیامت نو کملی والے نو چہرہ کیڑا بکھاواں گے۔ سارے بیک زبان ہو کے بولے کملی والے دے دو ترے آئے تھے، ایمان دا مسئلہ رہ گیا، تینوں چھڑ کے ٹر جائیے سینے چو ایمان نکل جاوے گا۔ امام علی مقام ایک نو وکھرا وکھرا سمجھا رہے چلا جا، میں نے چھوڑ کے چلے جاؤ، ویک حوصلہ۔ ادھر ہزاراں تیگو تیر لے کے آئے نے تے ادھر نے 72 جی نے تے انہاں بھی فرما رہے نے جنہیں جانا چلا جاوے۔ میرے امام سیدہ شہر بانو کو بھی آئے تے فرمایا تو میرے نال بڑی سونی زندگی گزاری ہے، تو ایران دے بادشاہ دی بیٹی ہے، محلہ وچ پلی ہے، نازاں دی پلی ہے، علی اکبر ورگا تیرا جوان پتر، اے اصغر بھی تیرا ہی لال ہے، اے قاسم بھی میرا بتیجہ تیرا ہی لال ہے، انہا شیر جوانا علی دے پوترے نو نال لے تے جا مدینہ چلے جا، جے جانے تے تو ایران دے ملک دے بادشاہ دی بیٹی نے واپس اپنے ملک ایران چلی جا۔ میرے پیچھے اپنی علی اصغر ورگی آج نے نکے نکے تیرے لال نے انہاں دی قربانیاں دے کے اپنی گودی نہ اجاڑ، شہربانو جا یا مدینے چلی جاتی یا ایران چلی جا، شہربانو دیتے چیخاں نکل گیا، عرض کر دیے سونیا آخری ویلے قدمہ تو جدا نہ کری، میں کی کرنی ہے بادشاہیاں؟ کہنے لگی میں بادشاہ دی بیٹیاں میں اپنی زمانے تے اپنی عمر چ بڑیاں بڑیاں ایران چ جنگاں ویکھیاں تے بڑے بڑے بادشاہاں تے سپاہ سالاراں دے دل ڈول دے ویکھے، پر واہ محمد دے دو تریا تیرے دل تو صدقے جانا، ایڈیاں حوصلیاں والیا سونیا تینوں چھڑ کے کیویں جاواں، میں دنیا چ بھی تیری غلام آواں، قیامت نو بھی تیری ماں زہرا دے سامنے بیٹھے آکھا گی حسین دی نوکرانی آئیاں زہرا مینوں بھی اپنی چادر دے پلو دا سایہ نصیب کر دے، قیامت نو تیری ماں زہرا دی شفاعت لینی ہے، سونیا میں نہیں جانا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ایک نو سمجھا دے رہے
ادھر فجر دی اذان دا ویلا ہو گیا علی اکبر نے اذان پڑھی کیونکہ قرآن دا بڑا سونا کاری سی نا اور میں قرآن پڑھا تو ہنو لطف آوے کاری قرآن پڑھے لطف آوے عالم دین پڑھے تو ہنو لطف آوے جنہ دے ویڑے نازل ہویا جد وہ قرآن پڑھ دے ہونگے پھر کیسا لطف آندہ ہوگے جنہ دے ویڑے قرآن نازل ہویا فجر دی نماز پڑھ کے میرے امام نے علی اکبر نو بلایا فرمایا شہزادیا میری فوج دا سپاہ سالار ہے جا ذرا میدان جہاد دا جائزہ لے کے آؤ علی اکبر شہزادہ گھوڑے تے بیٹھ کے کربلا دے میدان جا جائزہ لین گئے تھوڑی دیر دے بعد جدو واپس آئے آنکھیں بابا دے سینے لگی سے درد نال روئے میرے امام نے کدے جو روندا نہیں ویکھیا فرمایا شہزادیا جو رونا کیوں ہے عرض کی تھی بابا نماز پڑھ کے نکلے آؤ اجے نکا نکا دے رہا ہے کربلا دا جائزہ لے رہے آؤ میں ویکھیا کہ چٹے رنگ دی چادر لے کے مائی وڈیری ہے اپنی چادر نال کربلا دی ریت صاف کر دیئے نالے دردہ نال روندی ہے میں پوچھے اماں کون ہے انج رونی کیوں ہے مائی بول دی نہیں بابا اور مائی اس درد نال روندی ہے میریاں بیس کے چیخاں نکل گئی امام علی مقام بھی رون لگ پہ پتر سینے لایا فرمایا پترا پتہ ہی مائی کون ہے بابا منو نہیں پتا پر روندی بڑا ہے فرمایا پتر آئیو میری ماں فاطمہ ہے جدو مدینی اٹھلے آسا اماں دی قبر دے گیا آسا ماں دی قبر سے آواز آئی پتر رونا کربلا ٹر جائیں تھئی ملا گی بیرا پترا جدو تیر تے تلوار کھا کے گھوڑے تو زمین وال ڈگے گا تھلے فاطمہ دی جھولی ہوئے گی فرمایا پترا میری ماں بادے نہیں باؤن آئی ہے سویرے میرے پوتریاں دیاں لاشاں تڑپنیاں نے میرے پوتریاں دیاں لاشاں تڑپنیاں نے میرے پترا نے تڑپنا ہے میری ماں کربلا دی رینچ روڑے پہ چن دی ہے میرا حسین جدو گھوڑے تو ڈگے کوئی روڑا حسین دے زخمہ وچ نہ چوب جاوے او ماں اپنی ماں والیاں وفاداریاں نہیں بان آئی نوجوان میں کیڑا رنگ پیش کراں امام حسین بھی روندے رہے علی اکبر دیاں چیخاں نکل گئیاں اج ماں دی گودی یاد آئی امام علی مقام اپنی بہن زینب نو سینے لا کے روندے رہے اج ماں دیاں وفاداریاں ویکھ کے تے میاں دا فرماندے نے ماواں والے اے ماواں دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو اے آپے چپ کر جاندے مویا ماما والے شہزادہ علی اکبر روندے رہے میرے باپ نے فرمایا میری ماں کیتے وعدے نبھاون آئی ہو نوجوانوں 10 محرم الحرام دی فجر دی نماز تو بعد پھر کائنات نے عجیب منظر ویکھیا اللہ فرماتا ہے میں ہر ایک کو 5 امتحان لینا خوف دا بھوک دا مال چ گھاٹے دا جان دا تے اولاد دا یہ 5 امتحان رب انسان تو لیندے قرآن دا بعد آئے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ فرماتا ہے میں 5 امتحان لینا پر کٹھے امتحان رب نے کدے انسان کو نہیں لے کٹھے کدے 5 امتحان نہیں لے پر واہ حسین تیری عظمت تو صدقے جاواں سیالکوٹ والے تو قرب و جوار تو امن والے 10 محرم دی فجر ویلے حسین تے اکٹھے 5 امتحان آگئے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے ہی حل کر کے وکھا دیتے کٹھے ہی آگئے پر فجر ویلے آئے انہیں اثر نہیں ہون دیتی
سارے حل کر کے وکھا کے انج دا پاس ہویا کہ اللہ دے قرآن نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، صبر کرنے والے تو جنت الفردوس دی بشارت ہوئے۔